اللہم صلی علی محمد وعلی آل محمد صلی اللہ علیہ وسلم کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وَأَقِيمُوا الصَّلَاةَ وَآتُوا الزَّكَاةَ وَارْكَعُوا مَعَ الرَّاكِعِينَ وقال سبحانه وتعالى في مقام آخر مثل الذين ينفقون أموالهم في سبيل الله كمثل حبة أنبتت 7 سنابل في كل سنبلة 100 حبة واللہ یضاعف لمن یشاء واللہ واسع علیم قال النبی صلی اللہ تعالی علیہ وسلم مانع الزکاة یوم القیامت فی النار صدق اللہ مولانا العظیم وصدق رسولہ النبی الکریم جیوے مولا کریم نے رنگ لائے نے جیوے مولا کریم نے رنگ لائے نے ایویں ہورت یارو کوئی رنگ دا نہیں تے پاوے جنہ بھی طاقتور ہووے کوئی پاوے جنہ بھی طاقتور ہووے کوئی او دے حکم اگے کوئی کھنگدا نہیں تے غلے نال بھرے نے گودام کدرے گلے نال بھرے نے گودام کدرے تے کتے کھان نو آٹا ڈنگ دا نہیں یارو ہور کیڑائے سخی پروردگار ورگا او جیڑا دے دیندہ ہے کدے منگدہ نہیں ہر قسم دی حمد و ثنا
اللہ جل جلالہ دی بابرکت ذات واسطے خاص ہے جو ساری کائنات دا خالق و مالک رازق داتا گنج بخش بگڑیاں بنانے والا ڈوبیاں تارنے والا سب دا مشکل کشا حاجت روا لجپال غوث اعظم دستگیر غریب نواز امیر نواز علی کل شیء قدیر فعال لما یرید لیس کمثلہ شیء وہو السمیع البصیر زندگی موت صحت بیماری عزت ذلت نفع نقصان ان ساریاں جتنیاں بھی انسان دی زندگی دے اندر اس طرح دے معاملات پیش آندے نے انہاں دا کنٹرول اختیار صرف اللہ وحدہ لا شریک دی ذات کو لے اور جدو چاہوے جویں چاہوے اپنے جس مرضی بندے نال جیسا بھی معاملہ اختیار کرنا چاہوے کر سکتا ہے درود و سلام دی بارشاہ ہون ساری کائنات دے سردار میرے تواڈے دلاں دی بہار آمینہ دلال عبداللہ دے در یتیم حبیب خدا محبوب کبریا پیر و مرشد پیر طریقت رہبر شریعت اعلی حضرت جناب محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم دی ذات گرامی تے واجب الاحترام معزز سامعین حضرات انتہائی قیمتی اور بابرکت اور پر رحمت لمحات نے خوش نصیب و لوگ نے جنہاں نو اللہ رب العالمین اس پر فتن دور دے اندر مسجد چے آنے دی خطبہ جمعہ واسطے اول وقت آنے دی اور انتہائی سنجیدہ ہو کے ہمہ تنگوش ہو کے پوری توجہ نال گفتگو سننے دی اللہ توفیق عطا فرمائے وہ بندہ بڑا خوش نصیب ہے مقدرہ والا ہے نصیبہ والا ہے اللہ دے حضور دعائے اللہ رب العالمین ساڑی ساریاں دی حاضری اپنے دربار اندر شرف قبولیت نال عطا فرمائے احباب سی وقار چند دنہ دے بعد ساڑھے کول اللہ دا مہمان ماہ رمضان المبارک دا بابرکت مہینہ آنے والا ہے دعا کرو اللہ او بابرکت کڑیاں ساڑھے نصیب اندر فرمائے اور چونکہ اسی اللہ دی توفیق دے نال رمضان المبارک دے اندر بہت زیادہ اللہ دے حضور نیک اعمال پیش کرنے دی کوشش کرنے ہیں جنہ دے وچ ساڈا ایک عمل اے بھی ہوتا ہے کہ اسی رمضان دے اندر صدقہ خیرات زکاة جو کہ اللہ دا حکم ہے وہ ادا کرنے ہیں تو دوست احباب تاجر بھائیاں دی فرمائش تے آج دے خطبہ جمعہ المبارکہ دا موضوع بھی اے ہی رکھیا گیا ہے کہ زکاة کس بندے نے دینی ہے زکاة کنوں دینی ہے زکاة کنی دینی ہے اور کیڑی کیڑی چیز دی زکاة دیتی جا سکتی ہے اور کنوں زکاة دیتی جا سکتی ہے اور زکاة دا مسئلہ کتنا اہم مسئلہ ہے ایدی فرضیت دے بارے
جڑے لوگ زکات دیندے نے انہاں دا اللہ دے ہاں کی مقام ہے، اور جڑے زکات دے منکر نے اپنے مال تے سب بن کے بہ جاندے نے، زکات نہیں دیندے، بخیل کنجوس جڑے اپنے مال دا صدقہ نہیں کردے، زکات نہیں دیندے، ایتھے بس نصیب لوگاں دا کی انجام ہوندہ ہے۔ انشاءاللہ اس موضوع سخن تے گفتگو کرانگے۔ دعا کرو اللہ رب العالمین سانو جویں اسی شوق نال آپ کہہ کے موضوع دا انتخاب کروانے ہیں کہ جی آپ مسئلہ آپ موضوع بیان کرو، اسی طرح اللہ سانو اس موضوع نو سمجھ کے او دیتے عمل کرنے دی بھی توفیق عطا فرمائے۔ گل سن لینی، موضوع سن لینا اصل بات نہیں، اصل مسئلہ اصل بات اے سنن تو بعد اللہ کو عمل دی توفیق منگیے، اللہ سانو عمل دی توفیق عطا فرمائے۔ میرے اور تسان دے پیر و مرشد امام الانبیاء جناب محمد صلی اللہ تعالی علیہ وسلم نبی پاک دے سینہ پاک تے اللہ دا قرآن آیا، فرمایا وَأَقِيمُ الصَّلَاةَ وَآتُوا الزَّكَاةَ وَارْكَعُوا مَعَ الرَّاكِعِينَ۔ اللہ رب العالمین فرماندے نے کائنات دیو لوگوں وَأَقِيمُ الصَّلَاةَ، اللہ پاک نے تواڈے تے نماز فرض کیتی ہے، نماز پڑھو، وَآتُوا الزَّكَاةَ، نال فرمایا اپنے مالان دی زکاة بھی ادا کرو، وَأَقِيمُ الصَّلَاةَ وَآتُوا الزَّكَاةَ، نماز قائم کرو، زکاة ادا کرو۔ کی مطلب اللہ رب العالمین ایک بڑا اہم مسئلہ سمجھا رہے ہیں، ایک بڑے اہم مسئلے دی طرف سانو توجہ دلائی جا رہی ہے۔ فرمایا نماز پڑھو اور زکاة ادا کرو۔ اللہ فرماندے نے کائنات جو لوگوں جویں مسلمان واسطے کلمہ پڑھن تو بعد نماز پڑھن تو بغیر گزارا نہیں، ایویں زکاة دین تو بغیر بھی گزارا نہیں دا۔ جویں بندہ نماز پڑھے تے مسلمان ہے، ایویں بندہ زکاة دے تے مسلمان ہے۔ جس بندے تے زکاة فرض ہے او زکاة نہیں دیندہ، او بندہ مسلمان ہی نہیں دا، او دا اسلام نال کوئی تعلق نہیں، او دا دین نال کوئی تعلق نہیں، او دا اللہ رسول نال کوئی تعلق نہیں۔ تسی کہو گے حضرت جی اتنی بڑی گل کر دیتی جے، کوئی دلیل تے پیش کرو نا۔ اللہ اکبر، میرے پیغمبر دنیا تو تشریف لے گئے، جناب سیدنا حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ، جناب ابو بکر دا دور آیا۔ حضرت ابو بکر صدیق بڑے نرم دل، بڑی ٹھنڈی طبیعت والے، بڑے حوصلے والے، بڑی برداشت والے، بڑے نرم مزاج والے۔ اللہ اکبر، حتیٰ کہ نبی پاک نے خود فرمایا کائنات دو لوگو میری امت وچوں سب تو نرم دل اگر کوئی بندہ ہے وے تیو میرا صدیق ہے۔ اللہ اکبر، حضرات محترم غور کرنا، نرم دل صدیق، مٹھی طبیعت والے، ٹھنڈی طبیعت والے صدیق۔ لیکن میرے ابو بکر صدیق دے زمانے دے وچ کچھ لوگاں نے زکاة دین تو انکار کر دیتا، کہن لگے اسی زکاة نہیں دینی، اسی زکاة نہیں دینی۔ اللہ اکبر، میرے پیارے ابو بکر صدیق نے سمجھایا، مسئلہ سمجھایا،
سمجھایا قرآن و حدیث دی روشنی اندر انہاں دی تربیت دی کوشش کیتی اصلاح دی کوشش کیتی او بندے کسے گل تے نہ آئے باہر کیف میرے ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے تلوار میان وچوں باہر نکالی تلوار لہرائی اور اعلان کر دیتا او مدینے دے لوگو او نبی پاک دا کلمہ پڑھن والے ہو جیڑا بندہ نبی پاک دے دور اندر اپنے مال دی زکاة دیندہ سی آج جو زکاة نہیں دیوے گا تے میں ابو بکروں دے نال اعلان جہاد کرنا وا جہاد کنہ نال کیتا جاندہ ہے کافران نال اللہ اکبر جہاد دا حکم کافران لے مسلمانانو حکم کافران جہاد کرو تے میرے ابو بکر صدیق جہاد دا اعلان کر رہنے کنہ دے خلاف مانعین زکاة جنہ زکاة دین تو انکار کیتا میرے ابو بکر صدیق نے انہ دے خلاف جہاد دا اعلان کیتا ہے بلکہ تاریخ پڑھو حدیث پڑھو میرے ابو بکر صدیق نے جہاد کیتا ہے ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ صحابہ نو تیار کر لیا ہے کہ جناب عمر فاروق آگئے آندے نے ابو بکر جی تُسی کیویں جہاد کر رہے ہو اے او لوگ نے جنہ کلمہ پڑھے ہیں اے او لوگ نے جڑے نمازہ پڑھ رہے نے تُسی انہ دے خلاف جہاد کیوں کر رہے ہو کلمہ پڑھن والے نمازہ پڑھن والے ابو بکر جی تُسی انہ دے خلاف جہاد کیویں کر سکتے ہو میرے ابو بکر صدیق فرمان دینے اے عمر گل سن لے آج اے لوگ زکاة دے منکر نے کل اے لوگ روزیاں دے بھی منکر بن جانگے اللہ اکبر اس واسطے فرمایا جڑا بندہ زکاة نہیں دے گا میں او دے نال اعلان جہاد کرنا ماں حضرات محترم زکاة کتنا اہم مسئلہ ہے توجہ کیجئے اللہ پاک نے قرآن پاک دے اندر ایک مقام تے نہیں دو مقام تے نہیں اللہ اکبر بلکہ قرآن پاک اندر 82 آیت ایسیاں نے 80 اور 82 آیات ایسیاں نے جنہ دی اندر اللہ رب العالمین نے فرمایا وَآتُ الزَّكَاةَ وَآتُ الزَّكَاةَ لوگو اپنے مالاں دی زکاة دیو زکاة دیو زکاة ادا کرو اللہ اکبر 82 قرآن پاک دی آیات تے مسلمان مومن بندے واتے تے قرآن دی ایک آیت ہی کافی ہوندی عمل کرنے واسطے اگر پکا تے سچا مومن ہوئے ایک آیت دا انکار نہیں کر سکدا تے قرآن پاک اندر تے اللہ رب العالمین نے 82 مقامات تے فرمایا وَآتُ الزَّكَاةَ وَآتُ الزَّكَاةَ اللہ اکبر اللہ سنو سنو رب دا قرآن ایک اور مقام سنیے اللہ رب العالمین فرمان دینے کائنات جو لوگوں اللہ رب العالمین نے اس مقام تے بڑی بڑی گل سمجھائی اور زکاة دے مسئلے نو اللہ پاک نے بڑا واضح کر دیتا فرمایا وَوَيْلٌ لِّلْمُشْرِكِينَ الَّذِينَ لَا يُؤْتُونَ الزَّكَاةَ لا يؤتون الزکاة وهم بالآخرة هم کافرون اللہ فرماندے نے مشرکاں واسطے ویلے جہنم دی ایک وادی او دا نام ویلے فرمایا مشرک جہنم دی وادی ویل وچ جانگے اور مفسرین نے لکھیا ہے ویل جہنم دی او وادی ہے کہ جدے کرو اتنی دردناک اتنی سخت اتنی ہولناک وادی ہے کہ جدے کرو جہنم بھی ایک دن وچ کئی ورہ پناہ مانگ دیئے اللہ فرمان دینے وَوَيْلٌ لِّلْمُشْرِكِينَ مشرکانو سٹیا جائے گا جہنم دی وادی ویل دے وچ اور مشرک کون نے اگی اللہ پاک نے وضاحتہ
فرمائیاں الذین لا یؤتون الزکات، جڑے اپنے مال دی زکات نہیں دیندے، جنہاں تے زکات فرض ہے تے زکات نہیں دیندے، فرمایا اے مشرک بھی نے تے جہنمی بھی نے۔ جڑے زکات نہیں دیندے او مشرک بھی نے تے جہنمی بھی نے، وَهُمْ بِالْآخِرَةِ هُمْ کافرون۔ اور فرمایا اے بندے آخرت دے دن تے بھی ایمان نہیں رکھ دے، آخرت دے دن تے بھی منکر۔ اور فرمایا مشرک نے اور اللہ پاک نے مانعین زکات واسطے جڑے زکات نہیں دیندے، اللہ پاک نے اینا بدبختاں واسطے جہنم دی وادی ویل تیار کر چھڑیے۔ اللہ اکبر۔ اس واسطے میرے محترم بھائی میں تینوں اپیل کرانگا، اللہ نے جی تینوں مال دیتا ہے تے زکات ضرور دیا کرو، زکات ضرور ادا کریا کرو۔ اور سونے ہاں زکات دین دے فائدے بڑے، زکات دیں گا اللہ تینوں بڑیاں خیراتاں کرے گا، اللہ تینوں بڑیاں برکتاں عطا کرے گا، رب تیرے رزق دے وچ برکتاں عطا کرے گا، رب تینوں رزق فراوانیاں عطا کرے گا۔ سن لے دھیان نال میرے اور تہاڈے پیر و مرشد امام الانبیاء جناب محمد صلی اللہ تعالی علیہ وسلم، میرے پیغمبر دے سینہ پاک دے نازل ہونے والا اللہ دا قرآن، اللہ فرماندے نے کائنات جو لوگوں جڑے بندے میرے دیتے ہوئے مال وچوں میری راہ خرچ کر دینے، اللہ فرماندے نے میرے دیتے ہوئے مال وچوں۔ اور بندے کدی غور تے کریا کرنا یار رب کی کہہ رہا ہے، میرے دیتے ہوئے مال وچوں اپنی حقیقت نو جانتے صحیح نا، اپنی اصلیت نو پہچانتے صحیح نا، تو ہے کینے تیرے کل ہے کیسی۔ بندہ جدو دنیا تے آندہ ہے نا یار تے غور تے کرنا، اے دے جسم تے کپڑے بھی کوئی نہیں ہوندے یار، چھوٹا جا اندہ کھادے کپڑے بھی کوئی نہیں پائے ہوئے۔ حضرات محترم دنیا تے آیا ہے تے خالی ہاتھ آیا ہے، اور ایک وقت آندہ ہے دنیا تو جاندہ ہے تے خالی ہاتھ جاندہ ہے۔ دنیا دے وچ انو جو کچھ ملے آئے رب دے فضل نال ملے آئے، رب دی عطا کردہ نعمتانے۔ اللہ اکبر۔ بعد لوگاں نو کہی دا یار مال رب نے دیتا ہے زکاة کیوں نہیں جے دین دے، اگو گلاں کر دینے جڑے جاہل لوگ ہوں دینے نا، اونا دیاں گلاں نے رب کتھو دیتا ہے، اسی اپنیاں محنتاں نال کمایا ہے، ساڑی تے دن رات دی کمائی دا نتیجہ ہے، ساڑی خون پسینے دی کمائی ہے، رب نے کیویں دے دیتا ہے۔ اور میں تینوں پوچھنا چاہنا تو رب تو بغیر مینوں کمائی کر کے وکھاتے صحیح نا، جس دل دماغ دی سوچ نال کمائی کرنا ہے، اے دل دماغ بھی تے تینوں رب نے دیتا ہے۔ جڑیاں اکھاں نال ویکھ کے کمائی کرنا ہے، اے اکھاں بھی تینوں رب نے دتیاں نے۔ جنہ ہتھاں نال کمائی کرنا ہے، اے ہاتھ بھی تینوں رب نے دتے نے۔ جنہ پیراں نال چل کے کمائی کرنا ہے، اے پیر بھی تینوں رب نے دتے نے۔ اے مینوں وکھا تے صحیح نہ تیرا کی ہے وے، سب کچھ تے تینوں رب نے دتا ہے، اج تو رب نو گلاں کرنا ہے۔ اور نہیں او نہیں سونیا نہیں، اللہ فرماندے نے میرے دتے ہوئے مال وچوں میری راہ تے خرچ کرو۔ اچھا اللہ جی خرچ کرانگے تے ہوئے گا کہ اللہ فرماندے نے مثل الذین ينفقون اموالهم فی سبیل اللہ کمثل حبہ، اللہ فرماندے نے جڑے میرے بندے میرے دیتے ہوئے مال وچوں میری راہ تے خرچ کر دینے، میں اونا دے رزق وچ انج اضافہ کرنا۔ اللہ نے مثال دے کے سمجھایا، ایک کسان زمین دے وچ بیج بوندا ہے، ایک چھوٹا جا بیج بویا، اللہ پاک نے اس بیج
تو جناب والا ایک درخت بنا دیتا ہے، اس درخت نال ٹہنیاں لگا دیتی ہیں، اس ٹہنیاں دے نال رب نے پھل لگا دیتے نے۔ اللہ فرماندے نے بندہ ایک بیج بوندا ہے میں دیتے اینج فروٹ دیاں بارشاں نازل کر دینا۔ اسی طرح جڑا میرا بندہ میری رات 1 روپیہ خرچ کردا ہے، 1 روپیہ دی زکاة دیندا ہے، 1 روپیہ صدقہ کردا ہے، میں اللہ انہوں 700 گنا تک عطا کرنا وا۔ 1 روپے دیو گے اللہ دی راتے، اللہ فرماندے نے تیرا ایمان مضبوط ہوئے تے برکت ویکھی میں تینوں 700 گنا تک عطا کرانگا۔ وَمَنْ أَصْدَقُ مِنَ اللَّهِ حَدِيثًا وَمَنْ أَصْدَقُ مِنَ اللَّهِ حَدِيثًا، اللہ تو ود کے سچی گل کی دیئے، اللہ تو ود کے حقیقت والی گل کی دیئے یار۔ اللہ خود کہہ رہے ہیں 700 گنا تک تینوں عطا کرانگا۔ اور حدیث پاک سنیے میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد، ایک باری محبت نال پڑھو جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ میرے مرشد پاک نے فرمایا ہے، آمینہ دلال نے فرمایا ہے، کائنات دے لوگو 2 قسم دے بندے ایسے نے جنہاں اللہ کدے بھی نیویاں نہیں کردہ، جنہاں اللہ کدے بھی کمزور نہیں کردہ۔ اللہ اکبر، 2 قسم دے لوگ کیڑے خوش نصیب۔ ایک فرمایا او بندہ جڑا بندہ جدے نال کسے نے ظلم کیتا، زیادتی کیتی، وعدہ کیتا، لیکن اے بندہ ظلم دا بدلہ لین دی طاقت رکھ دائے، ایدے کوئی طاقت بھی موجود ہے، ٹائم بھی موجود ہے، سب کچھ موجود ہے، لیکن اے بندہ سارا کچھ ہون دے باوجود اپنے پرانو معاف کر دیندہ ہے، اپنے پرانر صلح کر لیندہ ہے، نیمہ ہو جاندہ ہے، اپنے آپ نیمیاں کر لیندہ ہے، صلح دی خاطر، جڑن دی خاطر، قرابت دی خاطر، شیطان تو دور ہون دی خاطر اپنے آپ نیمیاں کر کے اپنے بھائی نال صلح کر لیندہ ہے۔ نبی پاک نے فرمایا دنیا دی نظر وچ تے نیمہ ہو گیا ہے پر رب دی نظر وچ اچھا ہو گیا ہے۔ اور دوسرا خوش نصیب بندہ فرمایا جڑا بندہ رب دی راہ تے خرچ کردہ ہے، اللہ دے رستے وچ مال دیندہ ہے، رب دی راہ تے زکاة دیندہ ہے۔ نبی پاک نے فرمایا اے ہو ہی نہیں سکتا اس بندے دا مال کٹ جائے، اس بندے دا مال مک جائے۔ شیطان بندے رونا ورغلاندہ ہے، بہکاندہ ہے، اے رب دی راہ تے دین لگائیں، تیرے بچے پکھے بیٹھے نے، تیرے گھر روٹی کوئی نہیں، تیرے گھر آٹا کوئی نہیں، اے تیرے بال پکھے اور تیرے گھر دے وچ سبزی جو کے پیسے کوئی نہیں، کی کردہ پھرنا تو تے اگاں لوکاں وانڈدہ پھرنا ہے، اور تیرے آپ بال کلیڑے کپڑے تو بیٹھے نے تے تو پھرنا صدقے خیراتاں کردہ، اے رب دی راہ تے دیویں گا تے تیرا مال کٹ جائے گا، مک جائے گا۔ نبی پاک نے فرمایا اے شیطان دیاں گلاں نے اللہ فرمان دینے او میرے بندے مال تینوں میں دیتا ہے، جا میں رب تیرے نال وعدہ کرنا میری راہ تے مال دیویں گا تے میں اللہ تیرا کدے بھی مال مکر نہیں دیواں گا، کدے بھی تیرے مال چے کمی نہیں آئے گے، کدے بھی تینو مال چے خسارہ نظر نہیں آئے گا۔ اور ویرے او ویکھو تلاش کرو ایسے بندے تواڈی مارکیٹ چے موجود نے، میں کئیاں نو جاننا جڑے زکاة دیندے نے، خوش دلی نال صدقہ کر دینے، یقین جانو خوشحال نے، اونا دے کاروبار وچ برکت نظر آن دیئے، اونا نو کوئی ٹینشن نہیں، کوئی دکھ تکلیف نہیں، اللہ انہوں نو برکتاں تا کر رہا ہے، تھوڑی روزی ہوندی ہے اللہ انہوں نے برکتاں تا کر دیندہ ہے۔ اور ویرے او زکاة دین دے بڑے فائدے جے، دیکھو کتنا بڑا فائدہ نبی پاک نے فرمایا ہے، اللہ نے جنت دے 8 دروازے بنائے نے، جنت دے 8 دروازے، اور 8 دروازیاں دے وچوں ایک دروازے دا نام اللہ نے باب الزکاة رکھے ہے۔ باب الزکاة کی مطلب اے جنت دا او دروازے
وعدہ ہے جدے وچوں او خوش نصیب گزرن گے جڑے دنیا تے رہ کے اللہ دے دتے مال وچوں زکات دیندے ہون گے زکات دین والیاں نو جنت دے دروازے باب زکات وچوں وعدہ وجن گیاں اس واسطے میرے محترم بھائی میں تینوں درد دل نال اپیل کراں گا رب نے مال دتا ہی تے زکات ضرور دیا کرنا یار رب نے مال دتا ہی تے رب دی راہ تے خرچ کریا کر رب دی راہ تے خرچ کرے گا رب تیریاں ساریاں مشکلاں آسان کر دے گا رب تیرے وعدے گھاٹے سارے پورے کر دے گا تینوں جس چیز دی لوڑ ہوئے گی اللہ بغیر منگیوں تینوں عطا کرے گا صحیح البخاری دی حدیث ہے آپ ایک ذرا توجہ کر جڑے زکات دین دے سننا اور رب نو کنے پیارے لگ دے سے اور سونے آج اسی بارش مانگنے بارش کوئی نہیں ہوندی سونے آج اسی اللہ کو رحمت مانگنے رحمت کوئی نہیں مل دے برکت مانگنے برکت کوئی نہیں مل دے اور سونے کیت سالیاں نظر آندیاں نے اور سونے مہنگائی دا دور دورا اور سونے ہر بندہ پریشان وجہ کیے وجہ ایسی لوگاں نے زکات دینی چھڑ دیتے اور یار ویکھنا جڑے لوگ زکات دین دے سی رب بغیر منگیوں نہ تے اپنے فضل کر دیندہ سی نبی پاک نے فرمایا صحیح البخاری اگلے زمانے دی اندر ایک نوجوان ہے جو سفر کر رہا ہے تے سفر کر دیا اچانک ایک جنگل دے وچوں پہ گزردا ہے بڑی پیاری گل تے بڑی توجہ نال سننے والے اور ایمان مضبوط کرنے والی اونا دا جڑے زکات دیندے نے اونا دے واسطے بہت بڑا میسج تے پیغام اور بڑا اچھا پیغام رب دی طرف جڑے زکات دین والے اللہ اکبر حضرات بندہ سفر کر رہا ہے سفر کر دیا اچانک انہیں ایک آواز سنی غیبی آواز اس کی حدیقت فلانن اس کی حدیقت فلانن فلاں بندے دا باغے انہوں پانی لگا دیتا جائے فلاں بندے دی فصلے انہوں پانی لا دیتا جائے فلاں بندے دی زمینے انہوں سراب کر دیتا جائے اے بندہ پریشان ہو گیا آندہ چلو بیخنیا کی بندہ اچانک بدل آیا حضرات فوراں بدل بسنا شروع ہو گیا بارش آنا شروع ہو گئی اور بارش دا پانی ایک نالے وچ جمع ہویا نالے دے وچوں چلنا شروع ہو گیا ہے اے نوجوان بھی پانی دے نال چلدا جا رہا ہے اگے جا کے کی ویکھدا ہے ایک نوجوان کھڑا ہے اونے کئی پکڑی ہوئی ہے تے پانی اس طرح جناب کھالے دے وچوں پانی نو لے کے اپنی فصل نو پانی لگا رہا ہے اللہ اکبر اے جڑا مسافر بندہ سی نا اس نوجوان دے قریب جاندا ہے آندہ حضرت جی تہاڈا نام کیے آندہ تسی میرے نام نو کی کہنا ہے آندہ دس تے صحیح نا یار انہیں اپنا نام دسیا آندہ تو میرا نام کیوں پوچھے ہے آندہ یار اس طرح میں سفر کر رہا سا اچانک تیرے نام دی ایک آواز آئی اس کی حدیقت فلانن اس بندے دے باغ نو پانی لا دیو میں پوچھنا چاہنا وا تیرا کیڑا عمل ہے جدی وجہ تو اللہ بدلہ نو حکم دے رہنے بدلو اس بندے دے باغ نو پانی لا دیو حالانکہ تو منگیا کوئی نہیں رب آپ ہی تینو پانی دے چھڑیا ہے تے میں تینو پوچھنا چاہنا تو عمل کی کرنا ہے تیرا کیڑا ایسا عمل ہے جڑا رب نو اینا پسند کہ رب تینو بغیر منگیوں ہی بارش عطا کر رہا ہے آج بڑے بڑے شیخ الحدیث نماز استسقاء پڑھا رہے ہیں تو بارشاں نہیں ہو رہی ہیں وجہ کیے سبب کیے ساڑھے مالدارہ نے زکات دینی ختم کر دیتی ہے زکات دین دے نہیں یقین جانو اگر ساڑھے ملک پاکستان دے امیر لوگ صحیح زکات ادا کرن دے تو آڑے ملک چھے ایک بندہ بھی پکھا نہیں سو سکدا تو آڑے ملک دی غربت آج ختم ہو جائے تو آڑے ملک دا کردہ آج ختم ہو جائے اگر امیر لوگ اپنی پوری صحیح زکات دیں حکمران اپنی پوری صحیح زکات دیں اسٹیبلشمنٹ اپنی پوری صحیح زکات دے وے جتنے بڑیرے
جتنے جناب مگر مچھ بڑے بڑے مگر مچھ اے صحیح زکاة دے نا تے غریب کوئی بندہ لانا چلا کے آٹا نہ لوے اللہ دی قسمیں اس وجہ تو ساڑھے ملک تے رب دائے سمجھ لو عذاب ہے کہ ساڑھے ملک دے دن با دن غربت بات دی جا رہی ہے وجہ کیے لوگ زکاة نہیں دے رہے اللہ اکبر حضرات محترم نے پوچھیا تو عمل کی کرنا ہے انہیں کیا جی تسی پوچھ لیا تے میں تو انہوں دس دینا بگرنا میں کسے سامنے بیان اج تک نہیں کیتا میری جڑی فصل ہے نا جدو میری فصل تیار ہوں دیئے فصل تیار ہوں تو بعد میں اپنی فصل دے 3 حصے کرنا اور میرے تاجر بھائیوں غور کریا جزرا سارا سال مال کمان دیو کمانا جرم نہیں سارا سال کھان دیو کھانا جرم نہیں کماؤ بھی کھاؤ بھی کوئی جرم نہیں لیکن کماؤ بھی کھاؤ بھی تے لوکانو کھلاؤ بھی اللہ دے رستے وچ بھی دیو غریباں دے سیران تے دستے شفقت رکھو یتیماں دے سیران تے دستے شفقت رکھو بیوہ اور تانل تاون کرو اور یار لوکاں دیاں بیٹیاں غربت دی وجہ تو بڑیاں پیاں ہوندیاں نے ہونا پر شادیاں دے خرچے کوئی نہیں ہونا دے نال تاون کرو اللہ اکبر اے نوجوان اندر میں اپنی فصل دیتے نشے کرنا ایک حصہ میں اپنی نمیان والی فصل واتے رکھ لینا ایک حصہ میں اپنے گھر والیاں تے خرچ کرنا تے تیسرا حصہ میں اپنے محلے دے اپنی برادری دے اپنے قرب و جوار دے جتنے بھی ماڑے تے غریب نے اونا تے خرچ کر دینا ماں تے کہندہ اس کی حدیقت فلان اے بجائے کہ آسمانہ دا رب میرے تے بغیر منگیوں ہی رحمتاں کر چھڑ دائے اور تیرے تے بھی رحمت آ سک دیئے جے تو رب دے دیتے مال وچوں رب دی رات زکاة دے میں اللہ اکبر اللہ حضرات محترم غور کرنا تے جڑے لوگ زکاة نہیں دین دیو بھی کن کھول کے گل سن لو زکاة دے منکر دا بڑا برا انجام ہوئے گا زکاة نہ دین والے دا بڑا برا حشر ہوئے گا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے جڑا بندہ زکاة نہیں نہ دین اے بندہ جدو قبر وچ جاندہ ہے نہ قبر وچ جاندہ ہے اللہ پاک دے مال نو گنجا سپ بنا کے اے دیتے مسلط کر دین دینے اور او سپ جڑا ہے نا اے دے جناب جسم تے ڈنگ مار دا ہے کدی چہرے تے ڈنگ مار دا ہے کدی پیشانی تے ڈنگ مار دا ہے کدی پیٹ تے ڈنگ مار دا ہے کدی اندے ہونٹاں تے ڈنگ مار دا ہے کدی اندے رخساراں تے ڈنگ مار دا ہے اور سپ کتنا زریلہ ہے نبی پاک نے فرمایا اتنا زریلہ سپ ہے اگر وہ سپ اس طرح قبر وچوں باہر نکل کے ایک ہلکی جی پھوک مار دے وے نا زمین تے آقا فرما دے نے زمین تے جتنا بھی سبزہ ہے اس سارا سبزہ قیامت دیا کندہ تک سڑ کے سوا ہو جائے گا دوبارہ کدے بھی ہریا نہیں ہوئے گا اتنا خطرناک سپ اس منکر زکاة اللہ مسلط کر دیں دے جڑا اپنے مال دی زکاة نہیں دیندہ پوری نہیں دیندہ صحیح نہیں دیندہ ٹائم تے نہیں دیندہ گن کے نہیں دیندہ اللہ اکبر اللہ حضرات محترم غور کرنا اس حب نالے ڈنگ مار دیتے نالے زبان حال نال کہندہ ہے آنا کنزو کا آنا مالو کا اے میں تیرا مالا میں تیرا خزانہ جیدی تو زکاة نہیں سہ دیندہ آج رب نے مینو تیرے تے سپ بنا کے مسلط کر دیتا ہے ویر جی اگر اللہ نے مال دیتا ہے تے زکاة دیو اگر نہیں زکاة دیویں گا تے بڑا برا ہوئے گا نبی پاک نے فرمایا کل قیامت دا دن ہوئے گا جڑا بندہ اپنے مال دی زکاة نہیں دیندہ اللہ فرما دینے قیامت والے دن یوم یحما علیہا فی نار جہنم فتقوا بہا جباہم وجنوبہم وظہورہم حازا ما کنزتم لانفسکم فذوقوا ما کنتم تکنزون
اللہ فرماندے نے جڑا بندہ دنیا تے رہ کے اپنے مال دی زکات نہیں دیندا ہوئے گا، اللہ دے رستے تے خرچ نہیں کردا ہوئے گا، قیامت دا دن ہوئے گا اللہ پاک دے مال نو پگلا کے تانبے دی شکل دا بنا دیں گے، پھر او تانبا گرم کر کے کدی اندے چہرے نو داگیا جائے گا، کدی اندی کمر نو داگیا جائے گا، کدی اندی پیٹھ نو داگیا جائے گا، حضرات محترم کدی اندے پٹا نو داگیا جائے گا، کدی اندی پنڈلیاں نو داگیا جائے گا، کدی اندے بازوان نو داگیا جائے گا۔ اور سونیاں آج ماچس دی ایک تیلی جلا کے اپنی انگلی قریب کرنا ہے تے تیرے کو سیکا برداشت نہیں ہوندہ، وقت کیسا دردناک ہوئے گا جدو تیری کمائی دے مال نوئی تیرے تے گرم کر کے پگلا کے تانبے دل بنا کر کے تیرے جسم نو داگیا جائے گا۔ اس وقت دیان تو پہلا فکر کر لے، رب نے مال دیتا ہی تے زکاة دیا کر، ضرور دیا کرنا، زکاة دا منکر نہ بن بلکہ زکاة اسلام دا بڑا اہم رکن ہے، بڑا مین رکن ہے۔ نبی پاک نے فرمایا جویں نماز اسلام دا رکن ہے ہمیں زکاة بھی اسلام دا رکن ہے۔ اور حضرات محترم آئیے ہونا میں زکاة دے چند ایک مسائل بیان کر دیا، زکاة دینی کنو ہے۔ اللہ نے قرآن پاک وچ زکاة دے مصارف بیان کیتے نے، انو زکاة دینی ہے۔ فرمایا انما الصدقات للفقراء والمساکین والعاملین علیہا والمؤلفۃ قلوبہم وفی الرقاب والغارمین وفی سبیل اللہ وابن السبیل۔ اللہ پاک نے فرمایا زکاة 8 قسم دے لوگاں چے تقسیم کیتی جا سکتی ہے۔ 8 قسم دے لوگ تو آڈی زکاة دے مستحق نے۔ پہلے نمبر تے فرمایا للفقراء، فقیرانو زکاة دیو، لیکن فقیروں نہیں جنہ دی منگنا عادت بن چکی ہے۔ کئی ایسے بھی فقیر نے جنہ کپڑے تے پرانے پھٹے ہوئے پائے ہوئے نے، پیران چے جتی بھی کوئی نہیں، کئی دن آتے ہوئے مٹی کٹے نال پرے ہوئے، لیکن دولت اینی ہے کیوں نانو پتہ ہی کوئی نہیں۔ اللہ اکبر، منگنا عادت بن چکی ہے۔ ایسے فقیر نہیں بلکہ ایسے فقیر جڑے بیچارے انہیں کو مجبور نے ہونا کل ڈانگ دی روٹی نہیں سی، مجبوری دے تحت کسے بندے دے سامنے ہاتھ پھیلان، یار میں پکھا ہوا مینو اللہ دی رضا واتے میرے نال تعاون کرنا، یار ایسے بندے نو زکاة دیتی جا سکتی ہے جندہ منگنا عادت نہیں لیکن مجبوری نال سوال کرے۔ فرمایا فقراء نو زکاة دیو، والمساکین مسکینہ نو زکاة دیو۔ مسکین کون نے؟ جنہ دے کول ایک ڈنگ دی روٹی ہے وے تے اگلے ڈنگ دی فکر لگی ہوئی ہے، جنی کی مطلب جنہ دے کران دے وچ 6 مہینے دے دانے نہ ہون، جنہ دے کران دے وچ ہفتے دا راشن نہ ہوئے، ایسے لوگ بیچارے مسکین نے جڑے سفید پوش بن کے زندگی گزار رہنے، انہاں نو تلاش کر کے زکاة دیو۔ والعاملین علیہا، اور فرمایا جڑا بندہ زکاة کٹھی کردہ ہے، لوگاں کو زکاة کٹھی کردہ ہے، اور دی قانون نے ڈیوٹی لگائی ہے، حکمران نے ڈیوٹی لگائی ہے زکاة کٹھی کرنے والا، لیکن ایسا نہ ہوئے جبیں آج ساڑھے معاشرے دے وچ ساڑھے حکمران جڑے نے ایسے بندے نو زکاة دا چیئرمین بنا دیتا ہے، جدے کولے انی دولت ہے، انیاں گڈیاں انہا پیسہ کیوں نو پتہ ہی نہیں، اس بندے نو زکاة نہیں لگ دے۔ زکاة کٹھی کرنے والے نو لگ دیئے پر آپ بھی ماڑا ہوئے، انہوں زکاة دیتی جا سکتی ہے۔ والمؤلفۃ قلوبہم، اور کوئی بندہ غیر مسلمان نہیں دا لیکن مسلمانہ نال محبت کردہ ہے، اسلام دے قریب آن دی کوشش کردہ ہے۔ فرمایا تسی او دی تسلی واتے او دے نال محبت کر دیا ہویا اسلام دے قریب کرنے واسطے تسی انہوں زکاة دے سکتے ہو۔ وفر رقاب، غلام نو آزاد کرنے واسطے کوئی بندہ قیدی ہے، نجائز قیدی ہے، نجائز غلام ہے، انہوں چھوڑان واسطے تسی زکاة خرچ کر سکتے ہو۔ والغارمین، مقروض بندے نو زکاة دیتی جا سکتی ہے، جڑا مقروض ہے جندے تے جناب لوکاں دا قرضہ چڑھ گیا ہے،
انہوں زکات دیتی جا سکتی ہے وفی سبیل اللہ اللہ دے رستے دے زکات دیتی جا سکتی ہے اللہ دے رستے تو کی مراد ہے دین دا کام دین دے کام تو کی مراد ہے مدارس نے جتھے آ کے غریب بچے پڑھ دینے مدارس نے جتھے آ کے یتیم بچے پڑھ دینے مدارس نے جتھو دین دی تبلیغ عام ہوندی ہے وابن السبیل اور راہ چل دے مسافر نو زکات دیتی جا سکتی ہے مسافر بندہ سفر کر رہا سی اچانک رستے وچ جیب کٹی گئی اچانک اوندا پرس ڈگ پیا او دے کول کرائے جو گے پیسے نہیں نہ اگے جان جو گئے نہ پیچھے جان جو گئے او دے تسی زکات دا مال دے سکدے ہو حضرات محترم اگلی گل سمجھی اگلا مسئلہ زکات دینی کنے آ تے دینی کدوں ہے اور کس کس مال دی زکات دیتی جا سکتی ہے اللہ اکبر نبی پاک نے فرمایا زکات فرض کی دیتے آپ سب تو پہلی شرط زکات دین والا بندہ مسلمان ہونا چاہیے دوسری شرط زکات دین والا بندہ عقل ہوئے بالغ ہوئے مرد ہوئے یا عورت ہوئے او دے کول اینا مال ہے جڑا نصاب نو پہنچ رہا ہے اور شریعت نے نصاب مقرر کیتا ہے جڑا سونا ہے نا سونا فرمایا 7.5 تولے سونا ہوئے یا 7.5 تولے سونے دے برابر جڑی ہے دی قیمت ہے ایدی قیمت دے برابر تواڈے کول پیسے ہون تے توانو زکات دینی پے گئی یا پھر تواڈے کول چاندی ہے 52 تولے چاندی یا 52 تولے چاندی دے برابر تواڈے کول رقم ہوئے گی او دی زکات دینی پے گئی حضرات محترم غور کرنا زکات دینی کنی ہے 100 مگر 2.5 روپے زکات ہے اور سونے ہاں ویکھ رب نے تیرا کنا خیال رکھیا ہے 100 مگر صرف 2.5 روپے زکات دینی ہے اور سونے ہاں لکھ مگر 500 روپیہ زکات دینی ہے میں حیران ہوں ناج دے مسلمانہ تے 100 مگر 2.5 روپیے رب دی راہ دے دینے اوکھے لگ دینے اور جدو بیلنس کرانا ہے اپنے موبائل دے وچ ہو دو تیرے 10-15 روپیے کٹے جان دینے ہو تے برداشت کر لینا ہے رب نو دین لگیاں تو 2.5 بھی برداشت نہیں کردہ 2.5 بھی برداشت نہیں ہوندے اللہ اکبر لکھ رمیے مگر تینو 500 زکات دینی پہ گئی اور حضرات محترم زکات دینی کس کس چیز دیئے اللہ اکبر جڑی تسی تجارت کر دیو نا تسی ایک دکان بنائیے تاجر بھائیو نا تسی ایک دکان بنائیے جڑی دکان ہے نا دکان تے تواڈی کوئی زکات نہیں الماریاں لگیاں نے الماریاں تے کوئی زکات نہیں جڑا وچ سودا پیا ہویا ہے نا اس سودے دی تسی جڑی کمائی کر رہے ہو نا اس کمائی دی تسی زکات دینی ہے اللہ اکبر اللہ اور دینی سال بعد ہے اور دینی کدوں ہے جدو تسی قرضے تو فارغ ہو تو آڈے تے قرضہ نہ ہوئے پھر تسی زکات دینی ہے اور حضرات محترم نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے زکات جڑی ہے نا کوئی بھی بندہ اپنے باپ اپنے والدین نو زکات نہیں دے سکتا والدین دی ویسے خدمت کرو والدین نو زکات نہیں لگ دے حضرات محترم تیاں پترہ تے ویسے خرچ کرو بیوی تے ویسے خرچ کرو بیوی بچیاں نو زکات نہیں لگ دے اللہ اکبر ہاں اگر تو آڈا کوئی بیٹا تو آڈے تو الگ ہو گیا ہے وکھرا رہندہ ہے وکھرے کاربار والا ہے پریشان ہے مالی طور تے کمزور ہے پھر تسی انہوں اپنے مال دی زکات دے سکتے ہو اور میرے محترم بھائی ایک اور گل سمجھو جدو بھی زکات دینی ہے کیفے نل نہیں دینی جدو بھی زکات دینی ہے اندازے نل نہیں دینی جدو بھی زکات دینی ہے موٹی موٹی نظر مار کے نہیں دینی جدو بھی زکات دینی ہے صحاب لا کے نہیں دینی لو جی میں صحاب کر لیا جی لو جی میں نظر مار لیا جی بھئی تو کی میں صحاب کر لیا میرا 40 سال دا تجربہ جی ایسلماری چیننا مال پیا ہے ایسلماری چیننا مال پیا ہے نہیں ہو نہیں سونیا نہیں اللہ پاک نے حکم دیتا ہے جدوں بھی زکات دینی ہے اپنے مال نو گن کے دینی ہے پوری زکات دینی ہے فرضی زکات نہیں دینی اپنے فردی کوٹے نال زکات نہیں دینی اندازے نال زکات نہیں دینی جدوں بھی زکات دینی ہے اور سونے کرونا آیا سی
6 مہینے تیریاں دکانہ بند رہیاں نے اور سال بعد زکات دین واسطے ایک دن شٹر ڈون کر کے پوری دکان دا مال گنیا کر یار، ایک دن مال گنن تے وقف کر دے۔ اللہ دی قسمیں ایک دن دکان بند کر کے پورے حساب دی زکات دیویں گا، جا میں تینوں لکھ کے دے دینا پوری زکات دیں گا، رب تینوں سارا سال برکتاں نال مالا مال کر دے گا۔ ایک دن دکان بند کر، پورا حساب کر، چھوٹی چیز تو لے کے بڑی تک پوری زکات من کے دے، اللہ دی قسمیں رب تینوں برکتاں نال مالا مال کر دے گا۔ زکات بڑا بڑا مسئلہ ہے، اینو چھوٹا نہ سمجھو۔ اگے رمضان آ رہے ہیں، تساں سارے زکات دینی ہے، آؤ میں تانوں خدا را اپیل کرنا، زکات سارے دینی، جنوں زکات جندے تے فرض ہے، جڑا مقروض نہیں اور اندے کول مال انہا ہے کہ سال ہو گیا ہے، زکات دا حساب لگاؤ اور حساب لا کے پوری زکات دیو اور کوشش کرو۔ میں تے ایک آنگا رمضان دا انتظار کرو، کوئی گل نہیں، سوچے ہے نا کہ رمضان چے نیکیاں اجر و ثواب زیادہ ملتا ہے، میں نہ گلنا لو مرنا سمجھنا، لیکن میرے پیارے بھائی میری گل سنو، درد دل دی گل سنو، اور تیرے رمضان آن تو پہلا ایک غریب دے بچے پکھے مر جان تے میں تیرے انتظار نو کی کرنا ہے؟ ایک غریب دے گھر روٹی نہ ہوئے تو رمضان اٹھیکدا رہے، تو نیکیاں دے وعدے دا سوچدا رہے، یقین جان لو، تسی نیت کر لو، اللہ سونیا میں تینوں راضی کرنے واسطے آج میں نو پتہ لگا میرا فلاں محلے دار، میرا فلاں عزیز کمزور ہے، ماڑا ہے، غریب ہے، ضرورت مند ہے، اللہ دل تے رمضان چے کردہ سی، پر آج میں محسوس کیتا اس بندے نو آج ضرورت ہے، اللہ تینوں راضی کرنے واسطے آج میں اپنی اس پائلو اپنے زکاة وچوں مال دے لگا، رب کعبہ دی قسمیں رب دے خزانے چ کوئی کمی نہیں ہو سکتا، رب تینوں رمضان نالوں بھی زیادہ اجر عطا کر دے، رب دے خزانے تو دی رحمت نال بھرے ہوئے نے۔ اس واسطے میرے پیارے بھائی آؤ، اے تانوں دعوت فکر ہے، اپنے مال دی زکاة دیو، سونا ہے او دی زکاة دیو، چاندی ہے او دی زکاة دیو، اور تواڈے کول دکانہ دے تواڈی مال رقم ہے او دی زکاة دیو۔ اگر کوئی ذمہ دار میرے بھائی آئے نے انہاں اپنی فصل دی زکاة دینی ہے، فصل دی زکاة دیو، ذمہ دار بھائیو فصل دی زکاة دیو۔ آج اگے ساڑھے پچھلے جڑے پرانے ذمہ دار سن انہاں نے پوچھو انہاں دیا فصلہ چے کنی برکت ہوندی سی، 60-70 من گندم نکلتی سی کلے چوں، آج 20 من چاڑ، 15 من چاڑ، 5 من چاڑ، وجہ کیے روندے کیوں جے؟ اس واسطے کہ تسی زکاة دینی چھاڑ دیتی ہے، جے کوئی دیندہ تے پوری نہیں دیندہ، نہیں میرے پیارے بھائیو اپنی فصل دا عشر ادا کرو، شریعت نے مقرر کیتا ہے 20 منہ دے پچھے 1 من دینا صرف، اکلے تے بیج آندہ نا ذمہ دار، 1 من بیج لگتا ہے، صرف 1 من بیج، کھاد لاندہ ہے، پانی لاندہ ہے، خرچہ کرتا ہے، مثال دے طور تے ایدہ خرچہ ہو گیا جی 1 لاکھ روپیہ، تے اللہ نے جو 40 من دانے دے دیتے نا 40 من، آج دی جڑی کنک ہے او دا ریٹ کیے 5000 نو مانے تے 40 منہ نو صاحب لالو کتھے گھر پہنچ دی۔ میرے پیارے بھائیو تسی 1 من بیج لایا سی، اللہ نے تو 20 من دیتے نے، بلکہ اللہ بہت ہی دیندہ ہے جے تسی زکاة دینی شروع کر دیو۔ 1 من تو لایا سی، رب نے تینوں 20 من دیتے نے، تے تو 1 من رب دی رات نہیں دے سکتا۔ اور جنہ کل جانور نے انہاں اپنے جانورہ دی زکاة دینی ہے، جنہ کل بکریاں نے شریعت نے کوٹا مقرر کیتا ہے، جدے کل 40 بکریاں نے اندھے تے 1 بکری دی زکاة ہے، 1 بکری انہوں زکاة دینی پہ گی، جندے کل مجھا نے گاواں نے اندھے کل جدو 30 دی تعداد ہو جائے انہیں 1 بکری دی زکاة دینی، 1 بچڑے دی، یعنی چھوٹا بچہ، جدے کل 30 گاواں نے انہیں 1 بچے دی زکاة دینی ہے، جدے کل 5 اونٹ نے 5 اونٹ انہیں 1 سال دی اونٹنی دی زکاة دینی ہے۔ میرے پیارے بھائیو اے زکاة اللہ نے مقرر کیتی ہے، اسلام دے ایک اہم ترین رکن ہے۔ آؤ اسی اللہ دے حضور دعا کریے، اللہ تو سانو زکاة دین والیاں چو کر لین والیاں چو نہ کریں،
اللہ ہاتھ اچھا رکھی ساڑا ہاتھ منگن والا چنا کریں اسی دین والا چوئیے اسی لین والا چنا ہوئیے اے مال اللہ دی عطا ہے اے مال انسان واسطے فتنہ ہے ہووے پھر بھی فتنہ ہے نہ ہووے پھر بھی فتنہ ہے ہر وقت اللہ کو توفیق ہی منگو اللہ جو کچھ دیویں اپنے خزانے چو دیں دنیا دا محتاج نہ کریں جے دیویں اپنی راہ تے خرچ کرن والا دل بھی عطا کریں اللہ پاک مینوں تانوں سانوں سارے نو زیادہ تو زیادہ اپنے دتے ہوئے مال وچوں اپنی راہ تے خرچ کرن دی توفیق عطا فرمائے لبو غریب ماڑے یتیم کمزور بیوہ عورتاں اور ایسیاں بچیاں بیٹیاں تلاش کرو تیاں سارے دیاں سانجیاں نے جنہاں نو غربتاں دی وجہ تو والدین کو شادی جو کے پیسے نہیں انہاں دی شادی تے خرچے کرو غریب بچیاں دی تعلیم تے خرچ کرو یتیماں دے خرچ کرو انشاءاللہ اللہ تواڈے رزق مال جان دے وچ برکتاں عطا کرے گا اللہ پاک مینوں تانوں سانوں سارے نو جو میں بیان کیتا ہے عمل کرنے دی توفیق عطا فرمائے وآخر دعوانا